کربار بڑا سنا کونین دے والدہ کربار بڑا سنا کونین دے والدہ کربار بڑا سنا کربار بڑا سونا سو رب دی مدینے دا دربار بڑا سونا سو رب دی مدینے دا دربار بڑا سونا سو رب دی مدینے دا دربار اور انج مسجد نبوی دی ہر چیز نرالی ہے انج مسجد نبوی دی ہر چیز نرالی ہے پر جڑا روزے دے نال جڑیا مینار بڑا سونا اونج مسجد نبوی دی ہر چیز پر جو روزے دے نال جڑیا مینار بڑا سونا سو رب دی مدینے دا دربار او صدیق عمر عثمان حیدر دے میں صدقے جان صدیق عمر عثمان حیدر دے میں صدقے جان میرے کملی والے دا ہر یار بڑا سونا صدیق عمر عثمان حیدر دے میں صدقے جان میرے کملی والے دا ہر یار اللہ تعالیٰ آپ سب کے بھی نصیبوں میں گنبد خضرہ کی زیارت کرے جنوں ویکھ کے اکھیاں دی کدے پیاس نہیں بجھدی جنوں ویکھ کے اکھیاں دی کدے پیاس نہیں بجھدی نعرہ تکبیر نعرہ رسالت مفکر اسلام فنافر رسول عاشق رسول Thank you.
ایک دفعہ درشی پڑھنے آؤ. جنو ویخ کے اکھیاں دی کد پیاس نہیں بجدی, اس گنبد خضرا دا دیدار بڑا سونا, سو رب دی مدینے دا دربار بڑا سونا, سو رب دی مدینے دا دربار بڑا. یہ حسد موقع بھی ہے حسد حال بھی ہے کہ دنیا دیا سفراں تو بندہ اک وی تے جاندا ہے, نالے تھک وی تے جاندا ہے, پر سفر مدینے دا ہر وار بڑا سونا. پر سفر مدینے دا ہر وار بڑا سوں, میں صدقے ظہوری جاں امت دیاں لیکھاں تو ملے آئس امت نو غمخار بڑا سونا, سو رب دی مدینے دا دربار بڑا.